امیہ کہندا بلال اگر اج تو بعد تو کلمہ پڑھیا تیرے نالوں کرانگا رہندی دنیا تک لوگ یاد رکھن گے. حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا ایکو جواب ایکو جملہ ہے جو کرنا ہی کر لے میں کلمہ نہیں چھڑنا. امیہ نے ہر طرح دا زور لایا, امیہ نے ہر طرح دا ظلم کیتا, لیکن میرے بلال نے اپنی نسبت نو نہیں چھڑیا. اللہ اکبر اللہ. کالا رنگ تے حبش دے رہن والا, کالا رنگ تے حبش دے رہن والا, کیتا پیار بلال نے دل لا کے. کافر کہن بلال نو چھڑ کلمہ, پتھر مارن پیراں وچ کل لا کے. تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا, تسی ویکھ لو اپنا ٹل لا کے. تے رب حسن بلال دا ونڈ چھڈیا, ہر سونی صورت تے دل لا کے. حضرات زیواکار توجہ کرے اور نسبت دی گل آئیے تے میں دسا جاواں. آقا فرماندے نے بلال میں جنت دی سیر کردا پیا ساں, مینوں چلن دی آواز آئی, جتیاں دی آواز آئی, انج لگدا جویں ساڈے اگے کو چلدا ہوئے. میں پوچھیا جبرائیل کولوں جنت دے اندر ہور کیڑا بشر چلدا پیا ہے جیڑا سانو نظر نہیں آ رہا. حضرت جبرائیل کہندے نے سونیا جنت دے اندر تے کوئی نہیں چلدا, اے مکے دیاں گلیاں دے اندر تہاڈا غلام بلال چلدا ہے. او کالے جے رنگ والا امیہ دیاں غلامیاں کرن والا تہاڈا غلام بلال چلدا ہے. چلدا زمین تے وے اوندے قدماں دی آواز سات آسمان کراس کر جاندی ہے, خلاواں نو کراس کر جاندی ہے. جتیاں دی آواز بلال دی جنت دے محلہ دے اندر جا رہی ہے. حوراں سن رہی نے, غلمان فرشتے سن رہے نے. اللہ اکبر اللہ. تردا اے او زمین اُتے جنت دے وچ شور پیا, تردا اے او زمین اُتے جنت دے وچ شور پیا. حبشوں آئی شان تک لے. حضرات میرے نبی دے سکے چاچے اتنا شان نہ کما سکے, میرے نبی دا کلمہ نہیں پڑھیا, میرے نبی دی نسبت حاصل نہیں ہوئی. اس واسطے اللہ نے قرآن اندر اعلان فرمایا تبت یدا ابی لہب و تب, قیامت تک لعنتاں برسدیاں رہن گیاں, لیکن ایک حبشہ تو چلدا چلدا آئی, میرے نبی دا کلمہ پڑھے آئی, میرے نبی دے لڑ لگے آئی, میرے نبی دے سنگ رلے آئی, میرے نبی دی مجلس دے اندر آئی, میرے نبی دا غلام بنے آئی. اللہ نے وہ شانہ دتیاں نے, اللہ نے وہ عظمتاں دتیاں نے. حبشوں آئی شان تک لے, ڈولیا نہیں ایمان تک لے, کعبے اوپر اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر, آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون اے ہور پیا. تردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا. حشر دے ہاڑے عرش تھلے نوری ممبر لگے حسن, اذاناں دیون والے سارے ممبراں تے پھبے حسن. بلال حسن وچ وچالے باقی سجے کھبے حسن. آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون اے ہور پیا. تردا اے او زمین اُتے جنتاں دے وچ
وچ شور پیا او کالے رنگ وچ جمال تکے آئے لوگ کہندے نے کالا رنگ سونا نہیں ہوندا کئیاں نو کالا سونا نہیں لگدا آؤ تانوں میں دساں ہر چیز دا ایک حسن ہوندا ہے لیکن کالے رنگ دا حسن میرا بلال ہے کالے رنگ وچ جمال تکے آئے اسی حبشہ دا ایک لال تکے آئے او جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون ہور پیا ٹردائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا حضرات ذرا توجہ کریو حضرات توجہ میرے وال کریو میرے وال ویکھو جدو بیت اللہ فتح ہویا میرے پاک نبی نے بلایا میرا بلال کتھے وے میرے بلال نو بلا کے لے آؤ حضرت بلال آئے آقا فرماندے نے چڑھ جا بیت اللہ دی چھت دے اللہ دا نام بلند کر دے جس وجہ تمہارا کھاندا رہے ہیں جس وجہ تو کولیاں تے لیٹدا رہے ہیں اج اللہ نے موقع دیتا ہے چڑھنا میرا بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا 10,000 دا لشکر میرے پاک نبی دا سارے دے سارے تھلے کھڑے بلال بیت اللہ دی چھت تے چڑھیا اللہ دا نام بلند کیتا ہے اللہ اکبر اللہ اکبر بلال دی آزان گونجی ہے بلال دی آواز گونجی ہے عرشاں والے یا ربا تیریاں شاناں دے کیا کہنے تیریاں قدرتاں نو کون سمجھے ایک ویلا او سی جدوں بلال نو مکے دے بازاراں دے اندر گھسیٹیا جاندا جدوں بلال نو کوڑے مارے جاندے جدوں بلال نو ریتاں تے گھسیٹیا جاندا جدوں بلال نو کولیاں تے لٹایا جاندا بلال دی آواز نو بند کیتا جاندا بلال دی آواز نو دبایا جاندا اللہ فرماندے نے کملے ہو گئے جے بھلا بلال دی آواز کیویں بند کر لو گے بلال دی آواز کیویں دبا لو گے بلال ساڈی خاطر بولے آئے اسی بلال دی آواز نو دنیا دے کونے کونے تے پہنچا دینا ہے ویکھ لو اج جیڑی اذان پڑھ دے ہو میرے بلال دی سنت ہے میرے بلال دی سنت ہے اللہ اکبر اللہ اللہ نے انیاں شاناں دتیاں نے اللہ اکبر اللہ توجہ کرو میں پھر بڑی محبت والا ترجمہ کیتا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے بارے حبشی نو ویکھ لو ذرا من ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا حبشی نو ویکھ لو ذرا من ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے او سفراں دے وچ جن موٹے ہاتھ چایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج وی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نسبت دی بات کر رہے ہیں حضرت بلال دی نسبت دے ذکر کر رہے ہیں توجہ کرو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فرمایا کر دے سیدی بلال حضرت ابو بکر فرمایا کر دے سیدی بلال کی مطلب ہے او کائنات والے ہو بلال غلام نہیں ہے بلال ساڈا سردار لگدا بلال ساڈا او ساڈا بھی کی لگدا ہے
بلال ساڈا سردار لگدا ہے. بلال نے مکے دے اندر امیہ دیاں غلامیاں کیتیاں لیکن جدوں نسبت مصطفیٰ ملی بلال غلام نہیں رہ گیا. بلال صحابہ دا بھی او صحابہ دا بھی کی بن گیا؟ سردار بن گیا. اللہ نے سرداریاں نصیب کر چھڑی. نبی علیہ الصلوۃ والسلام حضرت بلال نو عید والے دن دے نال نہ رکھیا کردے. عید والے دن خاص جگری یار نو بندہ نال نہ رکھدا ہے, ہر وقت اس دی رفاقت چاہندا ہے. حضرت بلال عید والے دن میرے نبی دے نال ہویا کردے. اور بلال کلا مؤذن نہیں سی, بلال میرے نبی دا خزانچی بھی سی. میرے نبی نے نہ گھر دے اخراجات دا ذمہ دار حضرت بلال نو بنایا ہویا سی. رہندی دنیا تک لوگاں نو پتہ چل جائے رب رنگ نہیں ویندا, رب روپ نہیں ویندا, رب کسے دا حسب و نسب نہیں ویندا, رب نسبت ویندا ہے, دل اندر پیار ویندا ہے. نہ او روپ ویکھدا ہے نہ او رنگ ویکھدا ہے, میرا اللہ تے لوگاں دا سنگ ویکھدا ہے. بلال نو سنگ میرے نبی دا ملے تے پھر اللہ اکبر. ذکر کرنا آسان ہے حضرات, ذکر کرنا آسان ہے. اسی توحید والے ہیں, توحید والے ہیں, توحید والے ہیں, یہ کہنا آسان ہے. توحید تے چلنا, اس دا پرچار کرنا بڑا مشکل. حضرت بلال رضی اللہ عنہ نے کیڑی کیڑی تکلیف نہیں برداشت کی تھی. بھوکھا پیاسا مارا, کمر دی نا ساری چربی پگھل گئی, ہڈیاں اندر سوراخ بن گئے. حضرت عمر نے کمر تے ہاتھ پھیریا تے حیران ہو کے پوچھن لگے بلال انج لگدا ہے تیری کمر تے چربی کوئی نہیں, گوشت کوئی نہیں, ہڈیاں ہی ہڈیاں نے. حضرت بلال کہنے لگے عمر جی اللہ دے رستے اندر کولیاں تے لیٹ دا ساں, چربی پگھل دی سی تے انگارے بجھ دے سن, مینوں چھڑان تے بچان والا کوئی نہیں سی ہویا کردا. تے پھر بھی اس دے باوجود بھی حضرت بلال دا ایمان اللہ والے نے ترجمہ کیتا, کہندا کی ہے جنہ مرضی ظلم کمال ہے, جنہ مرضی ظلم کمال ہے, بامے بلدیاں گتے لٹال ہے, میں کلمہ نہیں چھڑنا. بولنا پوے گا آخری جملے نے میں گل ختم کر لگیا. حضرت بلال حبشی کہندے نے جنہ مرضی ظلم کمال ہے, جنہ مرضی ظلم کمال ہے, بامے بلدیاں گتے لٹال ہے, میں کلمہ نہیں چھڑنا, میں کلمہ نہیں چھڑنا. کیوں نہیں چھڑنا؟ اے پیار کوئی کچی تند دا نہیں, میرا دل کوئی تیرا پابند تا نہیں. اے پیار کوئی کچی تند دا نہیں, میرا دل کوئی تیرا پابند تا نہیں. جیڑا لگدا ہی زور تو لال ہے, جیڑا لگدا ہی زور تو لال ہے, بامے بلدیاں گتے لٹال ہے, میں کلمہ نہیں چھڑنا, میں کلمہ نہیں چھڑنا. حضرت بلال امیہ کہندا ہے بلال میں تیرا آقا تے تو میرا غلام ہے, ہن تک میریاں ہن تک میرا کھاندا رہے ہیں, میرا پہندا رہے ہیں, میریاں غلامیاں کردا رہے ہیں. حضرت بلال کہندے نو پرانیاں گلاں سن, نویں گل سن, نویں گل کی ہے او میرے آقا نو تو جاندا نہیں, کوئی ثانی اس دے نال دا نہیں. میرے آقا نو تو جاندا نہیں, کوئی ثانی اس دے نال دا نہیں. میرا سونا تے آمینہ دا لالے, میرا سونا تے آمینہ دا لالے, میرا سونا تے او لج پالے, جن نے میرے جیسی نے نال لالے, میں کلمہ. بلال نے چھڑیا نہیں, تسی بولنا نہیں, میں کلمہ نہیں چھڑنا. جے چاویں تے کھل وی لال ہے, جیڑا لگدا ہی زور تو لال ہے, او باویں بلدیاں گتے لٹال ہے, میں کلمہ. بلال نے کلمہ نہیں چھڑیا, انگاریاں تے لیٹ کے بھی اللہ ذوالجلال نے پھر شانہ او دتیاں, اللہ ذوالجلال نے مقام او دتے نے, اللہ ذوالجلال نے قیامت تک واسطے قانون بنا
بنا چھڑیا. اللہ فرماندے نے لوگو گل سنو, اگر تانوں میں جنت چاہیے ہے, اگر چاہندے ہو نبی دا ساتھ مل جائے, پھر آؤ رب دا اعلان سنو. فرمایا آمینو کما آمن الناس, او میں ایمان لے کے آؤ جی میں میرا بلال ایمان لے کے آیا. او میں محبت کرو جی میں بلال نے محبت کیتی ہے, او میں پیار کرو جی میں بلال نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر میں کیتا صرف ایک بات تو. کیڑی بات سی بلا میں کیوں ذکر شروع کیتا پتہ کسے نو؟ ہاں جی سیانے بندے بیٹھو, نسبت مصطفیٰ. حضرت بلال دی نسبت آقا وال ہوئی ہے تے رب نے اے نہیں ویکھیا کہ اس دا بیک گراؤنڈ کی ہے, کون ہے, حسب و نسب کی ہے, رنگ کی ہے, دولت کنی ہے, نہیں ویکھیا. نسبت مصطفیٰ دی وجہ تو بلال جنت اندر بھی سرداریاں کر رہے ہیں. بلال نو زمین تے بھی صحابہ سردار کہہ کے پکار دے. رب نے بیت اللہ دے اوپر چڑھا دیتا, بیت اللہ نالو زیادہ شان عطا کر. بلال دا شان بیت اللہ نالو زیادہ ہے. ایک مومن دا شان میرے نبی نے فرمایا بیت اللہ نالو زیادہ ساری دنیا دے مومن کٹھے ہو جان میرے بلال دے قدماں نو نہیں پہنچ سکتے. بلال کو عام ہستی ہے. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت دے امیر المومنین نے اپنے گھر اندر بیٹھے نا, میں کئی دفعہ واقعہ ذکر کیتا, تسی نویں بندے ہو تہاڈے سامنے بھی کر دینا. دروازے تے دو صحابی آ گئے تے آ کے کہنے لگے اسی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقات کرنا چاہنے. ہے بھی صحابی نے, نبی دے یار نے, اور ہے بھی مکے دے سردار تے چودھری. انہاں دے اندر ایک سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل. آ کے کہنے لگے اسی ملنا چاہنے ہیں تے حکم ہویا دروازے تے ٹھہر جاؤ, بیٹھ جاؤ, میں ہونے تہاڈی گل سننا, تھوڑا فری ہو لواں, میں اپنے کماں کاراں اندر مصروف ہوں. اے دو میں سردار دروازے تے بیٹھ گئے, انتظار پہ کر دینے. تھوڑا جہا وقت گزریا, دروازے تے بلال آ گیا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آ گئے. آ کے کہنے لگے میں حضرت عمر فاروق نو ملنا چاہنا رضی اللہ تعالیٰ عنہ. میرے عمر نے اندر بیٹھے ہیں, بلال دی آواز پہچان لئی, بلال دی آواز نو سن لیا. حضرت عمر فاروق نے کچھ نہ ویکھیا, سجے کبے دروازے والا دوڑ لا دیتی. لکھے آئے حدیث اندر موجود ہے, حضرت عمر فاروق جیڑی چادر لپیٹ دے سن, کندھے دے اوپر چادر لیندے, او چادر بھی زمین تے گھسٹ دی آ رہی ہے, دوڑ دے آ رہے ہیں, اپنی چادر نو بھی نہیں سنبھالیا. دروازے تو باہر نکلے, نہ سجے ویکھیا نہ کھبے ویکھیا, کسے دا حال نہیں پوچھیا. حضرت عمر نے میرے بلال نو سینے دے نال لا لیا. حضرت بلال نو ملے, انج اپنے بازو دے اندر لے کے حضرت عمر فاروق اندر ٹر پے. جیڑے دو سردار پہلے آئے, جیڑے دو صحابی پہلے آئے سن, انتظار پہ کر دے سن, انہاں نے اعتراض کر چھڑیا. کہندے نے عمر اے کیویں دا انصاف ہے, اسی پہلے آئے ہاں, ساڈی گل نہیں سنی. بلال بعد اندر آیا ہے, بلال دی گل سن رہے ہو. حضرت عمر فاروق نے جو لفظ بولے اج تسی بھی سن لو بڑے توجہ دینا. حضرت عمر فرماندے نے میرے نبی دے یارو گل سنو, تسی کہندے ہو اسی پہلے آئے ہاں, ساڈی گل کیوں نہیں سنے؟ تے سنو پھر عمر دا جواب. کہندے نے تسی عمر دے دروازے تے پہلے آئے ہو, میرا بلال اسلام دے دروازے تے پہلے آیا ہے. جدوں بلال نے مارا کھادیاں نے, جدوں بلال گولیاں تے لیٹے آئے, ادو تسی تے کفر دی حالت دے اندر سی, تسی تے دشمناں دا ساتھ دیندے سی. اس وجہ تو عمر نے بلال دا اپنے دروازے تے آنا نہیں ویکھیا, عمر نے بلال دا اسلام دے دروازے تے آنا ویکھیا ہے. او میرا بلال او شانہ پا گیا, بلال او عظمت پا گیا,
اللہ اکبر اللہ۔ حضرات آخری گل حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے حوالے نال کر کے اپنی بات نو دوسرا رخ دیواں۔ کون میرا بلال ہے؟ کون بلال حبشی ہے رضی اللہ تعالی عنہ؟ ایک دفعہ میرے پاک نبی نے حضرت بلال حبشی دی شکایت سنی۔ کسے صحابی نے حضرت بلال نو چند جملے غلط بولے، میرے پاک نبی نے حضرت بلال دی شکایت سن کے سخت غصے دے اندر اس صحابی نو ڈانٹیا، نال حکم ہویا چلو بلال کو معافی منگو۔ بلال کون ہے؟ بلال میرے نبی دا یار ہے، بلال آقا دا مخار ہے، بلال آقا دا وفادار ہے، بلال آقا دا خوبدار ہے، بلال آقا دا جانسار ہے، بلال جنت دا سردار ہے، بلال صحابہ دا سردار ہے، بلال نبی دا موزن ہے، بلال نبی دا خزانچی ہے، بلال رب دا ولی ہے، بلال رب دا یار ہے، بلال رب دا حبیب ہے، بلال رب دا محبوب ہے۔ کون؟ بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ حضرات جدو حشر دا دن قائم ہونا ہے، میں تے پڑھیا ہے جس جس جگہ تے میرا سونا نبی موجود ہوئے گا، بلال اس جگہ تے میرے آقا دے نال ہوئے گا۔ حوض تے میرے نبی بلال نالے، کل سرات تے میرے نبی بلال نالے، میزان تے میرے نبی بلال نالے۔ حضرات جنت دے دروازے تے میرے نبی بلال نالے، جنت دے محلہ دے اندر میرا نبی بلال ہوتے بھی نال، بلال میرے نبی دے نالے۔ اللہ اکبر اللہ۔ کون بلال ہے؟ کون بلال ہے؟ توجہ کرو نا، جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ویکھیا بلال نو مکے دے چوک اندر مارا پے رہیاں نے، امیہ بدبخت مار رہے ہیں، ابو جہل بھی مار رہے ہیں، صبح تو لے کے دوپہر ہو گئی، سورج بالکل سر تے آ گیا، بھوکا پیاسا لیٹے ہیں، مکے دے اندر رشتہ داریاں کوئی نہیں، بچان والا کوئی نہیں، بلال مارا کھا کھا کے بے ہوش ہو گیا۔ ابو بکر دا گزر ہویا، جا کے میرے نبی نو دسیا، کہندے نے سونیا ایک کالے جے رنگ والا امیہ دیاں غلامیاں کرن والا دن رات تہاڈا نام لیندا ہے، دن رات تانوں یاد کردا ہے۔ آقا اس غلام نو میں ویکھیا ہے جس دا نام بلال ہے، مکے دے چوک اندر لیٹیا ہویا ہے، بے ہوش لیٹیا ہے مارا کھا کے، اس دے باوجود تہاڈا ساتھ نہیں چھڑیا، تہاڈا ذکر نہیں چھڑیا، تہاڈی نسبت نہیں چھڑی، تہاڈا کلمہ نہیں چھڑیا، جان دی بازی لا گیا ہے، آقا تہاڈا نام نہیں چھڑیا۔ آقا فرماندے نے ابو بکر انج کر، جاؤ اس یار نو خرید لے، اللہ واسطے آزاد کر دے۔ ابو بکر صدیق نے میرے بلال نو خریدیا، اللہ واسطے آزاد کیتا۔ میرے آقا جدو وفات پا گئے، جدو آقا دا وصال ہویا، آقا جدو دنیا تو رخصت ہوئے، میرے آقا دی قبر مبارک مدینے دے اندر اما عائشہ دے حجرے دے اندر بنا دیتی گئی۔ بلال کہن لگے لوگوں جس نبی نو ویکھ کے، جس نبی دے سامنے بلال اذان پڑھدا سی، اج او نبی نظر نہیں آ رہا، بلال اذان نہیں دے گا۔ بلال چلا گیا بارڈر تے، شام دے ملک دے اندر، بلال جنگ اندر جا کے شریک ہویا، جہاد اندر جا کے شریک ہویا۔ کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، چھڈ گیا پیارا سانو پئیاں جدائیاں نے، جندے پیچھے لگ لگ مارا میں کھائیاں نے، اج او چن دسدا نائی۔ حضرت بلال مدینہ چھڑ کے چلے گئے صرف اس دکھ اندر، جس مدینے اندر آقا دے نال چلدا سا، اج آقا دا ساتھ نصیب نہیں ہوندا، آقا نال نہیں چل دے، آقا اپنی قبر مبارک اندر نے، آقا نال قدم ملا کے میں چل نہیں سکدا۔ بلال کو برداشت نہ ہویا، مدینہ چھڑ کے جہاد اندر جا کے شریک ہو گئے۔ حضرات میں بڑے دعوے دے نال گل کرنا چاہنا، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو ساری دنیا تو ممتاز کرن والی، عزت دلان والی، بلندیاں